خواجہ قطب عالم زندہ پیر آستانہ عالیہ گمکول شریف، اچھی بولو ذرا۔ میں آج آپ دی تاریخ تو دساں گا، آپ دی کرامہ سناواں گا، تسی حیران ہو جاؤ گے کہ ایڈا وڈا مقام کہیں ایسے آستانے نے اسی گئے ہی نہیں ہے، اسی انہاں دے بارے علم ہی نہیں رکھ دے۔ خواجہ زندہ پیر گمکول شریف کوہاڑ دے اندر آپ دا بہت وڈا مزار ہے، خوبصورت مزار ہے اور منبر رشد و ہدایت ہے، بڑے چراغ اتھو جلے نے۔ اے جملے سنیا جے، خواجہ زندہ پیر رحمت اللہ علیہ، آپ دا نا ہی ویکھو کہ یہ زندہ پیر، جڑے آندے نے پیر مک گئے نے مر گئے نے، میں کہا ساڑھے ولیاں دا نام ہی زندہ پیر ہے، زندہ پیر رحمت اللہ علیہ گمکول شریف والے۔ اب بابا جی گل بڑی توجہ نے سنیا جی، آپ دی پیدائش ہوئی 1912 دے اندر، 1900 گل سمجھو 1912 دے اندر حضرت خواجہ پیر زندہ پیر سرکار رحمت اللہ علیہ 1912 دے اندر کوہاڑ دے ایک گاؤں دے اندر آپ دی پیدائش ہوئی۔ آپ دے والد محترم دا نام پیر طریقت راہبر شریعت پیر غلام رسول قادری رحمت اللہ علیہ، قادری سلسلے دے اندر آپ بیسن، آپ دے والد صاحب پیر غلام رسول قادری، آپ بھی بڑے ولی اللہ ہوئے نے، اور آپ دے والد صاحب نے آپ دی تربیت بھی بڑی اچھی کی تھی، بڑی اعلیٰ تربیت کی تھی۔ جملے سنیا جائے، آپ دے کور بھائی سوی سن خواجہ زندہ پیر رحمت اللہ علیہ دے۔ میں بچپن دی گل سنان لگا آپ دی، ایک دن نا آپ استاد کو پڑھن واسطے گئے، گل بڑی سنن والی، تے آپ دے جڑے مرشد نے نا جنہ دے ہاتھ تے آپ نے بیعت کی تھی، وہ بعد وچ انہاں دا نام دساں گا، پہلا آپ دی بچپن دی کرامت سماعت فرماؤ کہ ولی بچپن وچ بھی ولی ہوندا ہے کہ نہیں ہوندا جی؟ ولی بچپن وچ بھی، کئی بندے پتہ کی آندے نے، اے جڑے کاروباری ہوندے نے انہاں دے پتر بھی کاروباری ہوندے نے، اے جڑا پڑھیا لکھیا ہوئے دا پتر بھی پڑھیا لکھیا ہوندا ہے، جڑا چودھری ہوئے دا پتر بھی چودھری ہوندا ہے۔ میں کہا سی ماننے ہاں کاروباری بندے دا پتر کاروباری ہے، پڑھے لکھے دا بندے دا پتر پڑھیا لکھیا ہے، ان پڑھ پیو دا پتر ان پڑھے، تے ولی دا پتر ولی نہیں ہو سکتا، جی دی تربیت ہی ولیاں دے ویڑے ہوئی، ذرا توجہ فرمایا جے، جی دی تربیت ہی ولیاں دے ویڑے ہوئی۔ خواجہ زندہ پیر دے کو اور بھائی سن وڈے، آپ چھوٹے سن، پڑھنے واسطے جاندے مدرسے، جدو کو ہاٹ مدرسے گئے نا واپسی ہوندے نا بچیاں جدو چھٹی ہونی نا تے بچیاں نا وہ ایک چشمہ سی تے او دے وچ نہانا، اج بھی چشمے موجود نے، اتھوں نکلدے نے پہاڑاں دے وچوں نکلدے نے، جتھے آپ دا مزار ہے نا بڑا خوبصورت منظر اتھے ویکھن والی جگہ جے کوہاڑ شریف گمگول شریف، جتھے آپ دا مزار ہے گمگول شریف، ویکھن والا منظر ہے، اے پہاڑ نے دوالے جڑے بندے گئے انہوں نے پتہ ہے، تے وشکار دے اندر آپ دا مزار ہے اقدس ہے۔ اچھا بچے پہ نہاندے نے، گل بڑی سنن والی جے، تے آپ کنارے بیٹھ کے نا تے تسبیح پڑھیے، اللہ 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 سبحان اللہ، اس میں ذات اللہ دا ورد پہ کر دینے، یہ انہوں نے اللہ دے ولیاں نو پتہ ہے۔ بابا جی جملے سنیا جی، اللہ اللہ پہ کر دینے، تے جس ولی دا بچپن ہی دی یاد وچ گزریا ہوئے، جس ولی دا بچپن ہی اللہ اللہ کا ساڑھے بچے موبائلاں وچ گزار دینے، تے ولیاں دے پتر تسبیح پھڑ کے تے اللہ اللہ کی کر دینے، بولو اللہ اللہ کی کر دینے، اللہ اللہ پہ کر دینے۔ جملے سنیا جی، بابا جی ایک درویش کولوں دی ننگیا، جدی وہ دی نظر پئی نا حضرت خواجہ زندہ پیر رحمت اللہ علیہ دے کول، تے بابا جی کول آ گیا، کول آ کے سر تے ہاتھ رکھ کے آندا بچیا تسبیح پڑھی آ، جی بابا کی پیا پڑھنا ہے؟ فرمایا انہوں یاد پیا کرنا وا، آئے ہائے جملے سنیا جی، کی پیا کرنا انہوں؟ ایتھے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے قلم اٹھائیے، حضرت سلطان العارفین فرماندے نے، خواجہ زندہ پیر رحمت اللہ علیہ بھی کہندے ہون گے الف اللہ شمبے من وچ مرشد لائی ہو نفی اسبات دا پانی ملیا تے ہر رگے ہر ہاں بوٹی اندر آئے ہائے مجھے مچایا جان پھولن دے اے
لا خوف علیہم ولا هم يحزنون اے میں قربان اے میں قربان سنیو اے میں قربان ہونا تھی بہار اے جس یہ بوٹی لائی ہوں جڑا درویش کول کھڑائے حاجہ زندہ پیر دے سینے تے ہاتھ رکھ دائے بابا جی جدوں وڈے ویر نے نہاندیاں ویکھی آئے کوئی اللہ والا میرے ویر دے کول کھڑائے حضرات میرے وال جملے سنیانے انہاں دوڑ کے بننے آئے نہیں آکے کہنے لگے بابا جی خیر میرے ویر نال بڑا پیار کر دیو میرے ویر دے سر دے ہاتھ پہ رکھ دیو حضرات جملے سنیا آجے اسے اللہ دے ولی نو جلال آیا ہے فرمایا دسی اس بچے دا کی لگنا ہے آنکھیں لگا میں دا وڈا ویران فرمایا کان کھول کے سن لے جیڑا بچہ آج چشمے تے بہ کے اللہ اللہ پیا کر دائے ایک ویلا ہونا ہے ایک وقت ہونا ہے پوری دنیا دے ایدہ ڈنکا وج جانا ہے ایک ویلا ہونا ہے پوری دنیا تے زندہ پیر زندہ پیر زندہ پیر غمگول شریف دے نعرے وجنے نے اس بچے دا نام ہونا ہے اس بچے دی ولایت دا سورج چمکنا ہے لوکاں نے ہونا ہے اے دے قدماں تے ہاتھ رکھنے نے اے دے ہتھاں تے ہاتھ دینے نے حضرات جملے سنیا نے پھر وقت گزردا جا رہا ہے بابا جی مرشد دی لوڑ پہ گئی ہے حاجہ زندہ پیر چلے نے کوہاڑ دی سرزمین تو چلے نے کسے دسیا ایک اللہ دا ولی وسدا ہے کی دیا ستانے دا نام موڑا شریف ہے جڑا موڑا شریف دا تاجدار ہے بابا جملے سنیانے جڑا نقش بندہ دا تاجدار ہے آستانہ عالیہ موڑا شریف بابا جی سرکاری جا رہے ہیں ادھنوں سنابے والا جڑے مرشد نے بابا جی قاسم علی سرکار اپنے مریدان دے وچ بیٹھے ہوئے نے اچانک اٹھ کے کھڑے ہو گئے سنیو اچانک اٹھ کے کھڑے ہو گئے مرید بھی اٹھ کے کھڑے ہوئے نے عرض کی تھی بابا جی آجی خیر ہے آجی اچانک درس دیندیاں کھلو گئے ہو فرمایا مریدو سنیو سنیو فرمایا مریدو منو انج پیا لگدا ہے کوئی زندہ پیر میرے والے ٹری آ رہا ہے کوئی زندہ پیر میرے ولی آ رہا ہے کوئی میرے ولی آ رہا ہے سنیو پہلا لقب زندہ پیر دا بابا جی مرشد دی زبان چو ملی آئے اپنے مرشد نے فرمایا زندہ پیر بھی آئے ہوندہ ہے جدوں سرکار آئے رہے آکے قدمہ چٹے کے پینے آکھا لگے حضور بیعت کرنی جے فرمایا بیعت کرانگے پر سن لے کہ اساں زندہ پیر رکھی آئے پھر دنیا میں تنوں زندہ پیر دے نام نل جانے گی اے مرشد ہوئے بابا جی ایمینہ مرشد ہوئے چوٹھی موٹی دا پیر نہ ہوئے اللہ دی قسم بابا جملے سنے آنے اے ایسا مرشد نے رنگ لایا آجے ایسا مرشد نے رنگ جڑایا آئے جناب زندہ پیر دیاں دماں بہ گئی آنے ہر گلی چوں آواز آ رہی ہے اے لوکو گمگول شریف ایک پیر آیا ہے
جڑا نظر پاندا ہے اللہ ہو اللہ ہو اللہ ہو دیاں صداواں بلندی ہوندیاں نے حضرات جملے سنیا نے ایک دن خواجہ زندہ پیر سرکار بابا جی حجرے وچ بیٹھے ہوئے نے کبوتر حجرے دے سامنے آ کے بولیاں پان لگ پے نے آپ دا خلیفہ دوڑ کے آیا آکھن لگا حضور حج کبوتر بھی بولیاں بول دینے حج کبوتر بھی گلاں کر دینے سنیو خواجہ زندہ پیر فرماندے نے اے بابا تینوں پتہ نہیں حج کبوتر بھی ساڈے نال اللہ اللہ پہ کر دینے اللہ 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 ایک باری آکھو اللہ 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 لم یلد ولم یولد اللہ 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 قل هو اللہ احد اللہ ایک باری مسجد گونجے یار ہاتھ بلند کر کے اللہ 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 ولم یکن له کفوا احد اللہ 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 جڑے کبوتر بھی جان دینے بابا تسبیح پھڑ کے حجی اللہ اللہ پیا کردا ہے جنہیں پہاڑاں چ ڈیرے لا لینے جنہیں پہاڑاں دی سرزمین دسیا ہے بابا جی جدوں خواجہ زندہ پیر جلال وچ آ کے کلمہ شریف دا ورد کر دینے مرید آنے نے لوگوں اسی جی سمجھنے سا جویں گمگول دے پہاڑ بھی کلمے پڑھ گئے نے توجہ کریو پہاڑ بھی پہاڑاں وچوں بھی کلمے دیاں آوازاں ولی اللہ نے کون نے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا ہم یحزنون جدو شیطان نے کیا نا ادھر ویکھیو یا اللہ میں تیرے بندیاں نو گمراہ کراں گا اللہ فرماندا ساریاں نو نہیں کر سکتا تو ایسے ہے جے جنہاں نو شیطان بھی گمراہ نہیں کر سکتا قرآن کہہ رہا ہے شیطان کہنے لگا مولا وہ کیڑے نے اللہ نے فرمایا او میرے مخلص بندے نے او میرے ولی نے اچھا قرآن کی کہہ رہا لا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون فرمایا انہوں غم بھی کوئی نہیں تے خوف بھی بابا جی شیطان دی طاقت تو باہر نے شیطان دی دسترت تو باہر نے اللہ دے ولیاں دی نسبت او دے نال ہو گئی ہے نسبت اللہ دے نال ہو گئی ہے اللہ نے انہوں نے اپنے حصار وچ لیا ہے رحمت دا حصار ہے شیطان نہیں غلبہ پا سکتا انہاں دے جملے سنیو آپ دی ڈاک ہوندی سی گل بڑی سنن والی تے کئیاں مریداں نے بھی ڈاک پانی کئیاں اور بندیاں بھی ڈاک پانی تو ڈاکیا ڈاک لے کے نا گمکول شریف ہوندا سی جملے سنیو ہر ہفتے تو جڑا ڈاک خانے دے وچ سی نا ایک بندہ او ولیاں دا بڑا منکر سی ولیاں نو نہ مننا آکھنا ایویں انہاں نے جناب سسٹم چلایا کھان پین دی دکان پائی ہے اے ولی شلی کوئی نہیں ہوندے کوئی نہیں ہے کچھ کردے ادھر توجہ کرو انہیں بابا جی خط لیا ادھر میرے وال ویکھیو تے خط دے اتلی سائڈ تے نا اتلی سائڈ تے انہیں لکھیا وی گمکول شریف والیا پیرا اے سنیو تحریر لکھی تیرے سینے تے گل بجے گی ایمان تازہ ہو جائے گا جے تو ایڈا ہی وڈا پیر ہے نا تے کئی مہینے ہوندے پنے کوہاڑ دے اندر بارش نہیں ہو رہی گمکول دے اندر بارش نہیں ہو رہی جے تو ایڈا ہی منیا ترمنیا پیر ہے تے اللہ کو بارش کیوں نہیں لے دیندا گل سمجھ وچ آ رہی ہے نا بابا جی درد دل نہ سن خط دے اوتے انہیں لکھ چھڑیا خط پی گیا گل سنیو ہن خط اجے اگلے دن پہنچنا سی گل بڑی سنن والی جے یار انہاں ولیاں دا مقام کی ہے
इन्हां दे मरतबे नूं असीं गंदे लोग चिकर पड़े लोग समझ सकने इन्हां दे मकाम मरतबे नूं जिन्हां सारी जिंदगी अल्लाह दे नाल ला छड्डी हर चीज़। गल सुनियो बाबा जी, ख्वाजा जिंदा पीर रहमतुल्लाह अलैह गमकोल शरीफ, आप नूं अजे पता नहीं सी भी खत आया कि नहीं आया। खत डाक च पिया, खत अगले दिन आना सी। तवज्जो करियो बाबा जी, शाम पई, गल बड़ी सुनने वाली जी। ख्वाजा साहब ने हाथ उठाए, आए हाय हाय, जेड़े सुते नहीं जागते हो जुमले सुने। हाथ उठाए, मौला तेरा फकीर बंदा, ऐ नहीं आख्या भी तेरा बड़ा बड़ा वली बंदा, तेरा बड़ा उच्चा बंदा, मौला तेरा फकीर बंदा, तेरा आजज बंदा, तेरा गुनाहगार बंदा, मौला तेरे अगे इल्तिजा पे करदा है, जानवर भी प्यासे पे मरते ने, कहत साली का भी काम है। मौला इस फकीर के सदके अपनी रहमत की बारिश नहीं अता फरमा छड़दा। हाय हाय हाय, अपनी रहमत की बारिश नहीं अता फरमा छड़दा। बाबा जुमले सुनिया जो, ऐनी गल कीती ना ते मगरब की अजान तो बाद मुरीद आंदे ने इंज लहंदे वालू बारिशां दे बदलों के टुकड़े आए ने। इन्नी बारिश हुई बाबा जी, इन्नी बारिश हुई, पानियों पानी हो गया, हर पासे पानियों पानी हो गया। मुरीद कह लगे हजूर जिंदगी च कदी इन्नी बारिश नहीं वेखी, इत्थे पानियों पानी, पहाड़ों में भी पानी हो गया, हरियाली हो गई हर पासे। आप फरमाते ने तुसी नहीं जानते हैं, तुसी नहीं जानते। ऐनी गल की। दूसरा दिन होया, डाकिया डाक लैके आ गया। जो मरीद ने ना वो खत खोलन लगा ना, तो आप फरमाते ने अपने खलीफा ने फरमाते ने विचला खत बाद में पढ़ी, उतला खत पहला पढ़ना है। आए हाय हाय, उतला खत इत्थे डॉक्टर अल्लामा मुहम्मद इकबाल रहमतुल्लाह अलैह, अल्लाह तेरी कबर दे करोड़ हर रहमतां दा नुज़ूल फरमावे। बाबा जी आशिक रसूल फना फिर रसूल बोले आए, बोल के अल्लामा इकबाल आंदे ने निगाहें वली में, इंज नहीं निगाहें वली वो तासीर देखी बदलती हजारों की तकदीर। बाबा जी जो खत खोलिया गया है, मरीद खत पे पढ़ता है, लिखण वाला कह लगा गमकोल लिया, जेडा वड्डा ही वली है, जेडा वड्डा ही पीर है, फिर दुनिया भी मरदी है, बारिश नहीं हो रही, बारिश पवा के वहा मैं तनु पीर मन जावांगा। बाबा जी जो खलीफा ते नजर पई है, मुर्शद वाल वेंदा है, आंदा बाबा जी खाते अज आया है, बारिश पहले ही पवा छड़ी, अज हाथ आया है, पैगाम अज मिलिया जे, ओए सियाल कोटिया जुमले सुनिया है। जनाबे जिंदा पीर जलाल विच आए ने, फरमाया मुनकर की समझदा है, असी कुछ नहीं कर सकते, असी ओदे यार आयो साडा यार। हाय हाय हाय, जिंदाबाद। असी ओदे यार हाँ तो उची बोलो। अब वेखो ना कई बार इंज होंदा बंदे दे काम ना होंदा होवे, किसी वली फकीर को जाओ तो दुआ करदा ते काम जिन्हां जिन्हां दा होंदा हत्थ चुके हैं जी, सारे मनण वाले बैठे हो माशाअल्लाह, होंदे जे काम। क्यों उन्हां दे अल्लाह नाल राबता होंदा जी, तलक होंदा। इत्थे जिहदा किसी दफ्तर च किसी नाल तलक होवे ते बंदियां ने जा यार मैं फोन करना, आंदे ने ना मैं फोन करना, कुछ नहीं आखेगा तैनूं, जा तेरा काम हो जाएगा, तो बंदा जाता तो वह काम हो जाता है। तो जे दुनियादार का तलक एडा होवे तो वह काम करवा छड़दा, तो जे वली अल्लाह का तलक होवे तो तवज्जो नहीं की तुसी, मेहरबानी करो जनाब। जे अल्लाह के वलियां का तलक होवे वो नहीं काम करवा सकता, अल्लाह ना तलक है, मजबूत तलक, दिन रात उसकी याद में गुजारी। सदर अयूब के दौर के अंदर की गल जे, आप दे आस्थाने ते ना 24 घंटे लंगर चलता सी, गमकोल शरीफ अज भी जारी है। तुसी वली जिथे भी वेखो ना, जिथे भी वलियां दा डेरा लंगर जारी है, जारी कि नहीं जारी। असी 10 बंदियां दी रोटी पकानी होवे ते नाई नूं भी वक्त पै जांदा है, ते बंदियां घर वालियां नूं भी वक्त पै जांदा है। बर्तन कित्थों लियाओ जी, ए जनाब जे पक्की पकाई लियाओ तो फिर भी खवानी, सारा निज़ाम करना। बंदे अम्मा अब्बे दा 10वें दा ख़त्म दवा के महीना नहीं उठते, असी 10वें दा ख़त्म दवाया, असी 40 दा ख़त्म दवाया। वो मैं क्या वलियां नूं तू गल्लां करना, जिन्हां ते बूहे ते हज़ारां दुनिया लंगर खांदी पई है। तुसी गमकोल शरीफ जाओ ना,
मैं भी दुआ करना, तुसी भी, मैं भी गया तो कोई नहीं, चलो अल्लाह हाज़री कबूल करे तो असी भी जाइए उत्थे एक बारी नजराना अकीदत पेश करिए। ए जुमले सुने बाबा जी। सदर अयूब के दौर की गल, उदों जिहड़ा औकाफ सी ना, औकाफ जो दरबार जिन्होंने हुकूमत ने अपने कंट्रोल में किए, औकाफ की कमेटी नवी नवी बनी सी कि दरबार अपने कंट्रोल में करते पे सन। गल बड़ी तवज्जो ना सुनियो तो फिर लुत्फ आना जे। सदर अयूब की मीटिंग हुई, वो जरनल बैठे, किसी जरनल ने शिकायत लाई भी सदर नूं कहा भी गमकोल शरीफ एक बाबा है, तो वो आस्थाने ते हज़ारां दुनिया सोवां दुनिया आती है, लंगर खाती है, नाले लंगर भी खाती है तो नाले पैसे भी लैके जाती है। उची बोलिया जी जरा बाबा जी, नाले लंगर भी खाती है तो नाले पैसे लैके भी। ऐसे फकीर भी है ने जिहड़े हथू देंदे ने भी आ लवो, वो अल्लाह दे वली मौजूद ने, अज भी मौजूद ने, ऐ नहीं भी टुर गए ने। लोग कई बंदे ओ जी वो पुराने बंदे सन, मैं क्या अज भी है ने, तू वेखण वाली तेरी अख ते होवे, तलाश करने वाला तेरा दिल ते होवे, अज भी फकीर मौजूद ने दुनिया के, पाकिस्तान के अंदर, सियालकोट के अंदर। जुमले सुनियो जी। जरनल कहा बई उत्थे एक आस्थाना है तो उस बाबे की कोई फैक्ट्री लगती है, पैसों की कोई दुकान पाई है, भी पैसा बड़ा वंडदा है तो रोटी भी लंगर भी 3 टाइम उत्थे जारी रहिंदा है। तो इंज कर बई उस बाबे का दरबार जिहड़ा ना, जिहड़ा आस्थाना है, उन्होंने अपनी कमेटी दे विच लैके आ तो फिर काम सही होवेगा। आ गल सुन। सदर अयूब लग गया गल, तो उन्हें जरनल भेजिया। जरनल का नाम मेरे जहन चो निकल गया। जुमले सुने, तारीख लिखी है बकायदा उन्होंने किताब के अंदर भी, गमकोल शरीफ की किताब के अंदर भी। वो बाबा जी जरनल आया, गल बड़ी सुनने वाली। तो हुण ख्वाजा जिंदा पीर रहमतुल्लाह अलैह अंदर हुजरे च बैठे सन, तस्बीह पे पढ़ते सन। जरनल आया, उन्हें कहा अपने बाबे नूं आखो, अपने पीर नूं आखो जरनल साहब आए ने। मरीद अंदर गया, उन्हें कहा हजूर बाहर जरनल आए ने। तो फरमाया जरनल आए ने तो असी की करिए? हाय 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 हैं, अल्लाह वाले ने, ये कोई जरनल शरनल नहीं जे मनते, ये कोई सदर सुदर नहीं जे मनते, इन्हां दी अपनी दुनिया है, इन्हां दा अपना गुलशन है। फरमाया की करिए? आंदा जी बाहर आओ। फरमाया उन्होंने कहा उन्हें नहीं आना, तू अंदर आ। तवज्जो करी यार, सानू कि एक बारी कोई चौधरी आवाज मारे ना, चेयरमैन, असी जुत्ती भी ला के दौड़ पैना, वो चेयरमैन ने सानू बुलाया यार अपने घर, आ कौंसलर ने सानू बुलाया, एडे जनाबे वाला असी डिग पैने एक बारी, नस पैने जुत्ती ला के। फरमाया वो जरनल होवेगा तो घर होवेगा, वो साडे बूहे ते आया, साड़ी चौखड़ ते आया, साडे कोल आवे। जरनल नूं गुस्सा लगा भी बाबा बड़ा जा आकड़ खां है। आकड़ खां नहीं, वो किसी के सामने झुकदे, उची बोलो, वली किसी के सामने झुकदा, फकीर किसी के सामने झुकदा, असी झुक जाने, असी दुनियादार हाँ, वो अल्लाह वाले ने। जरनल अंदर गया, गल्लां इधर उधर दी कर लगा। ख्वाजा जिंदा पीर रहमतुल्लाह अलैह फरमांदे ने, जेड़ी गल वास्ते आया वो कर। क्या बात है तुहाडी जनाब, तवज्जो फरमानी ज़रा मेहरबानी करके, जाके अखां खोल के कान खोल के, जेड़ी गल करना आया वो कर। कहंदा बाबा गल की करनी है, बड़ा लंगर चलता है तेरे दरबार से, इत्थे मज़ार से, इत्थे आस्थाने ते, पैसे भी देंदे हो, कारोबार की है तुहाडा? तवज्जो करो मेहरबानी, कारोबार की? बंदे पूछते ना जी कारोबार की है? ऐ तो दूर है ना जी, ए गुजरात के अंदर एक आस्थाना बड़ीला शरीफ, वेख्या जे कि कोई नहीं? बड़ीला शरीफ उत्थे नबी दी भी कबर 70 गज, ते नाल ही एक वलीए कामिल लेटिया, उत्थे भी 3 टाइम इंज ही लंगर जारी है कि नहीं है? जेडे बंदे बड़ीला शरीफ गए उन्होंने पता है, अस तुसी नज़र ना वेखे बाबा जुमले, लंगर जारी ते इंज जवाई ने भी रोटी नहीं कोई देंदा जिवें वो पे देंदे ने, कुर्सियां ते बिठा के टिफना विच हर चीज़ सोहनी रोटी। बाबा जी तवज्जो करो, फकीर दा दर की है? आप कहने लगा, जरनल कहने लगा बाबा कारोबार की है? फरमाया कोई नहीं। आखे लगा कारोबार कोई नहीं तो कोई पैसे देंदा ही? आप फरमान लगे कभी फकीर ने किसी के पैसे ते नज़र रखी नहीं। हाय हाय, जुमले सुनने वाले नहीं, सारी तकरीर एक पासे, जुमले एक पासे। अच्छा फिर बाबा ये लंगर किवें चलाना है? फरमाया मैं केड़ा चलाना पे, वो पे चलांदा है। हाय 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 जी, तवज्जो मेहरबानी मेहरबानी, मैं नहीं चला रहा, वो चला रहा है, वो बाबा वो ही चला रहा, किसी सबब नाल ते चला रहा, उतू तो नहीं देगा सुटदा। फरमाया नहीं। अच्छा सदर साहब कह रहे हैं भी तुहाडा जिहड़ा आस्थाना ना असी अपने कंट्रोल च करना है। ख्वाजा जिंदा पीर जलाल विच आ गए, फरमाया जा जरनल तुर जाते अपने सदर नूं पैगाम दे भी जिन्ना तक मैं जिंदा वे काम तो नहीं हो सकता, जिन्ना तक मैं जिंदा वा ये काम हो सकता, ये तुहाडी तहवील विच दे सकदे नहीं, ये असी चलावांगे जिवें चलदा पे। कहन लगा ठीक है चलो तुसी जे नहीं ना देना तो फिर मैनू दसो भी फैक्ट्री किहड़ी लाई जी, कित्थों पैसा लियाउंदे हो, कित्थों निज़ाम चलाते हो, इन्ने बंदियां नूं तुसी रोटी खवांदे हो, लंगर नाल भी देंदे हो, पैसे भी देंदे हो, किराया भी देंदे हो, कित्थों करदे हो?
آپ نے ویکھیا بھی یہ جرنل نے انجر باز نہیں ہونا. آپ فرمان لگے اٹھ میرے نال. بابا جی توجہ فرمایا. تے جتھے آپ نے مسلح ڈایا سی نا, اے گل سنن والی یار ایمان تازہ ہو جائے گا. جتھے خواجہ زندہ پیر رحمت اللہ علیہ مسلح تے بہندے سے نا بابا جی, اس مسلے تے بہ گئے تے جرنل نو سامنے بٹھا دیتا تے کنڈی لا چھڑی اندروں. فرمایا باہر ہی رہو, کوئی بندہ اندر نہ آوے. جدوں مسلے تے بیٹھے نا زندہ پیر تے تسبیح ہاتھ سے سی, فرمایا جرنلا تو مینوں پوچھنا ہے تیرا کاروبار کی ہے, تو لنگر کیویں چلانا ہے, تو دنیا نو روٹی کیویں کھوانا ہے, تو مینوں پوچھنا میں. فرمایا ساری زندگی مینوں رب کعبہ دی قسم ہے میں محمد مسلے دی حفاظت کی تھی ہے, میں مصطفیٰ دی شریعت دی حفاظت کی تھی ہے, میں ساری زندگی مسلے تے گزاری ہے, ساری زندگی مصطفیٰ کریم دے مسلے دی حفاظت کی دی ہے. اس مسلے تے بہ کے میں مصطفیٰ کریم دا دین لوگاں تک پہنچایا ہے, میں دین شریعت مصطفیٰ لوگاں تک پہنچائی ہے. کہنے لگا بابا گلاں نہ سنا. فرمایا چلا ہویا تینوں اینا تے پتہ ہے نا, اللہ نے اپنے یار محمد نو کائنات دے خزانیاں دیاں چابیاں عطا فرمائیاں نے. جدوں جناب والا خواجہ زندہ پیر رحمت اللہ علیہ نے فرمایا میرا نبی خزانیاں دیاں چابیاں لے کے آیا ہے. جرنل کہنے لگا گل سچی ہے, محمد قاسم بن کے آئے نے, میرا نبی خزانے ونڈدا ہے. سنی میرا نبی خزانے دیاں چابیاں مٹھی چ لے کے آیا ہے. فرمایا جرنل سن لے, جے میرا نبی خزانے دا بادشاہ ہے تے جیڑا او دے مسلے تے بیٹھ جائے, نبی اونوں دیندا جاندا ہے, او ونڈدا جاندا ہے. سنی نبی عطا کردہ جاندہ ہے جڑا مسلح تے بین آلائیں. فرمایا جرنلا میں محمد مسلح دا محافظ, میں مسلح تے زندگی گزاری ہے, جڑا نبی عطا کردہ ہے او مینوں دیندہ جاندہ ہے, میں مخلوق نو ونڈدا جانا. جرنل کہنے لگا بابا کہانیاں نہ سنا, مینوں ثبوت وکھا, اے لنگر کھوانا کیویں میں, ادھر دیکھو اے لنگر چلانا کیویں. حاجہ صاحب نے بڑا سمجھایا, سمجھ نہ آئی. حاجہ زندہ پیر جلال وچ آئے, گمگول شریف دا تاجدار جلال وچ آیا. فرمایا اکھاں بند کر لے. جرنل نے اکھاں بند کیتیاں نے, توجہ کرنیاں, جدوں اکھاں بند ہوئیاں نے حاجہ زندہ پیر رحمت اللہ علیہ سیالی کوٹیو اپنی ولایت مسلح دی نکر چکی ہے. جدوں مسلح دی نکر اٹھائیے فرمان لگے جرنلا اکھ کھول کے وے. جدوں جرنل نے اکھ کھولیے مسلح دی نکر اٹھی ویکھیے, کش کھا کے زمین تے ڈگ بھی آئے, بندیاں چک کے بننے لے گئے. تھوڑی دیر تو بعد ہوش آئیے, پوچھن لگے جرنل صاحب کی بن گئی ہے. کہن لگا بابے نو کچھ نہ اکھیا جے, اپنی اکھاں نال نظارے کیتے نے. جدوں زندہ پیر نے مسلح محمد دا چکیا ہے, جدھر نظر پیندی ہے پیسے ہی پیسے نظر آندے نے. مسلح دے تھلے نہراں بہ گئیاں نے, دریا چل گئے نے, خزانیاں دے سمندر بہ گئے. جرنل ویکھ کے حیران ہو گیا ہے, بابا دے پیراں وچ ڈگ پیا ہے. فرمایا جرنلا سید صدر ایوب نو جا کے دس دیں, اسی لا وارث نہیں, ساڈا وارث حسنین دا نانا ہے, ساڈا وارث مدینے والا ہے. ساری زندگی قیامت تک زندہ پیر روے یا نہ روے, لنگر بھی چل دیا رہنا ہے, دنیا بھی آندیاں ہی رہنا ہے. اے لنگر بھی چل دیا رہنا تے دنیا بھی کدی فقیر دا لنگر کٹیا اچھی بولو. جدے جدے منن والے ہو ارس تے جاندے ہو تسی, مینوں ایک بندہ, میں ممبر تے بیٹھا, تسی سامنے بیٹھے ہو, خانہ خدا چ بیٹھے ہیں, اللہ دے گھر بیٹھے ہیں, تواڈے کول فیصلہ کروانا کسی اور بندے دی گل ہی نہیں اسی کردے. تسی پریا پنچایت دے بندے بیٹھے, مینوں ایمانداری نہ دسو کدی نہ کدی کسے تے کسے ارس تے گئے ہونے ہو نا جی, کدی نہ کدی کسے فقیر دے بوے تے, کسے درویش دے بوے تے, کسے اللہ والے دے ارس تے گئے ہونے ہو.
کدی کسے عرس تے کدی کسے ولی دے بوے تے کدی سنیا جے بھی لنگر گھٹ گیا؟ بولو، باہر والے بھی بولو، کدی کسے عرس تے ویکھیا جے بھی پیر صاحب نے آکھیا بھی بندے ٹر جاؤ جی لنگر مک گیا؟ او یار می دا لنگر مک گیا، دیگا مک گئی، روٹی مک گئی، دال مک گئی، ختم ہو گیا، ہن نہ کسے نو بلایو۔ قسم خدا دی میں تے اج تک اپنی زندگی وچ ایسا کوئی معاملہ نہیں ویکھیا، جے تسی ویکھیا تے اٹھاؤ، تے جڑے نہیں مندے انہاں نوں بھی پوچھو۔ تیرے گھر تے دوسرے دن کوئی مہمان آ جائے تے تیرا نک نہیں سیدھا ہوندا کہ پھر آ گیا مرغی لیاونی پینی، تو تے کسے بندے نو 2 دن مرغی نہیں کھوا چھڑدا، تے جڑے چھوٹا گوشت پہ کھواندے نے، ہائے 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 ہائے، تے جڑے بکریاں دے بکرے کہو کے پہ کھواندے نے، تیری سوچ تو باہر ہے۔ حکیم عبداللہ صاحب انہاں دے نام تے بولیا کرو سبحان اللہ، بڑی وڈی ہستی دا نام ہے، میرا دل کردا ہر تقریر وچ انہاں دی کوئی گل سناواں۔ حکیم عبداللہ صاحب رحمۃ اللہ علیہ، گل بڑی وڈی۔ ایک بندہ آیا تے کہنے لگا حضور جدو تسی جمعہ پڑھاندے ہو نا، گل بڑی سنن والی، جدو تسی جمعہ پڑھاندے ہو نا تو ایک دو بندہ اینج دا بھی وہ تہاڈی آواز نو چنگا نہیں سمجھدا۔ میں ممبر تے بیٹھا تے حکیم صاحب دی زبان دی گل پہ تانوں سنانا، سیالکوٹ دی گل ہے، دور دی، اصلاح میری بھی تہاڈی بھی۔ کوئی آپ دا مرید کہنے لگا حضور میرے نال کوئی بندہ بہندا جدو تسی تقریر کردے ہو ایویں پہ منہ چاڑدا ہے، گل نو چنگا نہیں سمجھدا، مجبوری نال بیٹھا ہوندا ہے، ایویں وٹیا رہندا ہے۔ کیویں رہندا ہے؟ کیویں رہندا ہے؟ وٹیا رہندا ہے۔ اے جدوں دی میں گل سنی میں بڑا مطمئن ہو گیا جی، قسم خدا دی۔ اگے ایسی کوئی دل وچ ہوندا سی کدی کدی کوئی گل بندہ سناوندا ذہن وچ آئی جاندا سی، ہن بڑا مطمئن ہو گیا انہاں دی گل سن کے۔ حکیم صاحب ہن ایڈے اسی تو انہاں دی جتیاں نال لگن والی ہاک دے برابر بھی نہیں نا جی بابا جی۔ حکیم صاحب فرماندے نے کیڑا بندہ جی؟ حضور فلانا بندہ ہے۔ آپ نے فرمایا ٹینشن نہ لیا کر، تماکو دے مقدر وچ وٹنا ہی ہے۔ جنوں سمجھ آئی وہ بولے، اچھی بولو ایک باری، اور تماکو دے مقدر وچ کی ہے تے ساری زندگی انہوں وٹیا ہی رہنا ہے۔ تماکو وٹیا رہندا کہ نہیں رہندا؟ آپ فرماندے نے تو دے وٹن دی ٹینشن نہ لے بھی میری تقریر چنگی نہیں لگدی تو وٹیا رہندا ہے۔ فرمایا جڑا تماکو صفت انسان ہوے وہ وٹیا ہی رہندا ہے، تے فرمایا تماکو نہیں کھیڑدے، پھول کھیڑدے نے۔ گل سن کے جڑا بندہ کھیڑ جائے وہ پھول ہوندا ہے، تے جڑا وٹ جائے وہ تماکو جے۔ حکیم صاحب فرماندے نے تماکو کدی نہیں سیدھے ہوندے، وہ وٹے ہی رہندے نے، انہاں دی قسمت ہی ہے۔ نہیں انج ہوندا، کڈی وڈی آپ نے گل میں سنی تو مطمئن ہو گیا۔ فقیر دی گل سی، بڑا وڈی مثال، ساری زندگی بھی اسی نہیں سن دے سکتے کتاباں وچوں۔ آپ نے فرمایا جڑے پھول ہوندے نے نا وہ کھڑدے نے تے تماکو وٹیا جاندا ہے، وہ دے مقدر وچ ہی وٹنا ہوندا ہے، تے اے نہ ٹینشن لیا کرو۔ تے آپ نے دوسری گل بڑی وڈی کیتی، آپ فرمایا جڑے نقص کڈدے نے لوکاں دے وچوں، تے آپ نے فرمایا جڑی مکھی ہوندی ہے نا، مکھی 2 قسم دی مکھی ہوندی ہے۔ اے گل بڑی سنن والی جے یار، کچھ لے جائیو۔ فرماندے نے 2 قسم دی مکھی ہوندی ہے، مکھیاں ہوندیاں 2 بھی نے۔ ایک مکھی ہوے جڑی زخم تے بہندی ہے، توجہ نہیں کیتی تسی؟ اے باہر آواز آ رہی ہے نا جڑے باہر بیٹھے ہو؟ ایک مکھی ہوندی جڑی کتھے بہندی ہے؟ زخم تے۔ اے جڑی مکھی اڑدی ہے اے گند تے بھی بہ جاندی ہے تے زخم تے بھی بہ جاندی ہے۔ فرماندے نے اس مکھی دے مقدر وچ کہ انہیں سارا جسم چھڈ کے تے زخم والی جگہ تے بہنا ہوندا ہے، گند والی جگہ تے بہنا ہوندا ہے۔ فرماندے نے یہ بھی مکھی ہے، یہ تے مقدر وچ کہ انہیں گند والی جگہ تے بہنا ہے۔ فرمایا شہد دی بھی مکھی ہے، اچھی بولو یار جنوں سمجھ آئیے، شہد دی بھی مکھی ہے۔ شہد دی مکھی کدی گند تے بیٹھی ہے؟ جدوں بوے گی پھول تے بوے گی، پھول دی خوشبو لوے گی۔ جڑے نیک چنگے بندے ہون وہ تنقیدہ نہیں کرتے، نقص نہیں کرتے بھی انہیں کی کر چھڑیا تے انہیں کی کر چھڑیا، وہ اگلے بندے دی تعریف کرتے ہیں، انہوں اپریشیٹ کرتے ہیں، یار سونا کام کیتا ہے۔ تے جڑا ہوے مکھی گند والی، انہیں ساریاں دی صفتاں بھول کے تے انہیں وہی گل پھڑنی ہوندی جڑی وہ پیڑی ہوے، نہیں اے ویکھو جی اے کام کیوں ہے، انج کیوں ہویا ہے۔ تے بڑی وڈی گل آخری گل سنا کے میں بابا جی ممبر چھڈن لگا۔ یہ حکیم صاحب دے بڑے موتی نے انمول جڑے اپنے سینے 'چ رکھے ہوئے نے، تے تانوں بھی سنانے ہیں کہ تسی بھی انہاں گلاں نوں یاد رکھو۔ مکھی زخم والی نہ بنو، شہد والی بنو۔ وہ پھل دیاں خوشبوواں لیندی ہے بابا جی، رس چوسدی ہے، آلہ تو آلہ پھلاں تے جاندی ہے، تے پھر شہد پیدا ہوندا ہے۔ نقص نہیں ویکھنے چاہیے، اچھی چیز ویکھو، اچھائی کسے دے وچ ویکھو، نقص نہیں۔ میاں والی دی سرزمین دے اندر نا ایک بندہ سی جدا نام سی مرزا خان، سزائے موت ہو گئی، انہوں ضمانت نہیں سی ہو رہی، کسے نے دی بی بی نو دسیا بھی گمکول شریف جا،
آخری گل جو میں چھڈن لگا، ٹائم ہی مکمل ہو گیا، بس 4-5 منٹ رہ گئے، جملے سنیں۔ کتھے جا؟ غمکول شریف۔ میں کہنا آستانیاں دا نام لینا بھی جڑا نا وہ سینے میں ٹھنڈ پاندا ہے، سینے میں ٹھنڈ پیندا ہے۔ اچھا جی، او بیچاری اتھوں میاں والی تو سفر کیتا تے غمکول شریف بڑا سفر ہے۔ آئی مریداں نے پوچھنے لگے جی میں خواجہ زندہ پیر سرکار نو ملن آئی ہوں۔ مریداں نے جا کے عرض کی کوئی بی بی آئی ہے میاں والی تو تھانوں ملنا چاہتی ہے۔ اے جملے سنو، آپ نا اس ویلے سین دے اندر نا سیباں دے درخت پہ لواندے سن۔ کی پہ لواندے سن؟ اے گل سنو جی، سیباں دے درخت پہ لواندے سن، سین اپنے ہاتھاں دے نال مریداں نے لایا سیباں دے درخت لاؤ۔ اج بھی بڑے درخت جو اتنے سیباں دے۔ اے جملے سنو جی، وہ سیباں دے درخت پہ لان تے مائی آ گئی۔ آپ کہنے لگے تھیے پریشان کیوں، کی گل ہے؟ کہنے لگے سرکار بڑی پریشان ہاں، بچے اجڑ جان گے، بچے رول جان گے، بندے نو سزائے موت ہو گئی ہے، ضمانت نہیں ہوندی، بڑی بڑی ضمانت رکھی ہے، سارے ججاں نے کینسل کر چڑی ہے۔ آپ مسکرا کے فرمان لگے تھیے گھر ٹر جا، سیب پکن تو پہلا پہلا تیرا بندہ بری ہو جائے گا۔ ہائے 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 ہائے، جی جی توجہ تو کرو یار، تسی دل دی کھڑکی تے کھولو، ہیں پھول وانگنا کھڑو تو صحیح تانوں پتہ لگے۔ سیب پکن تو پہلے پہلے تیرا بندہ بری ہو جائے گا، کی ہو جائے گا؟ رہا ہو جائے گا۔ انہیں سلام کیتا، حضور سلام، ٹر پئی۔ جا کے اپنے بھرا نوں جا کے دسن لگی بھی میں غمکول شریف گئی سا تو اتنے بابے راہ نے اینی گل کی تھی تے تو بھی ایک باری جا۔ ہاں بابا جی بندہ پھسیا ہوئے تو پھر بندے جاندے ہی نہیں نا، پھر وڈیاں وڈیاں داڑیاں والے بھی ٹر جاندے جدوں پھسے ہون۔ وہ بھی پھر انہوں نے کوئی دسے نا بھی اتنے تیری بڈھی نوں رام آ جائے گا، وہ ولیاں کو وہ بھی پھر راتوں رات گڈی لے کے ٹر جاندے نے، کوئی ویکھے نہ بھی یہ بھی ٹر گئے نے۔ پھسیا ہوئے بندہ تو پھر سارے نظر رستے نظر آ جاندے نے، پھر بندے مجبور ہو جاندے نا جی۔ ادھر توجہ کرو، وہ بھرا آیا، انہیں بھی آ کے گل انہیں کہا تیری بیٹی اپنی دسیا کہ جدو سیب پکن گے تو وہ آ جائے گا۔ انہیں کہا بابا جی پھر بھی دعا کرو، پریشان سی آپ نے فرمایا دعا ہو گئی، جاؤ تسی۔ بابا جی کئی سالاں تو بعد توجہ کرو وہ دی ضمانت ہو گئی۔ ہائے ہائے، کی ہو گئی؟ کی ہو گئی؟ ضمانت ہو گئی۔ رب کعبہ دی عزت دی قسم تائیوں تے علل اعلانن او پھڑے آنو آپی چھڑا جان دینے، او پھڑے آنو آپی چھڑا جان دینے، او پھڑے آنو آپی چھڑا جان دینے، او ان بولیانو بلا جان دینے۔ بابا جی جدوں بری ہویا ہے دی بیوی نے نہ لیا، انہیں آکھیا میں غمکول شریف ایک بابے کول گئی سا، انہیں دعا منگی ہے، اللہ نے وہ دی دعا دا صدقہ تنو موت کو بچا لیا ہے۔ بابا جی خبر آئی ہے، بابا جی اوہ چھوٹ کے آگے آجیں، فرمایا انہوں آکھو، ادھر دیکھیا جے، انہوں آکھے آجیں میرے ملاقاتوں پرندوں پہلے پہلے سیباں دے باغ وچ جا، اتھوں سیب کھا، اتھوں سیب کھا کے میرے سامنے آ۔ بابا جی انہیں سیب کھاتا تے سامنے آیا ہے، ہر پاسے دمائیاں پہ گئیاں نے، ہر پاسے رولے پہ گئے نے، اے ہوئی آواز ہوندی ہے ولی اللہ دے ہوئے مرے دے نہیں کر دے پردہ پوشی ہے، کی ہویا جے دنیا یوتاں تے ٹر گئے نال ہموشی۔ اے سن خواجہ زندہ پیر رحمت اللہ علیہ، دعا